وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ اور سچیاں دی صحبت اختیار کر کے آمنوا اتقوا اللہ رب نال تقوی اختیار کرو اور سچیاں دی. حضرت ابو سفیان فرمیندے کہ میں حضور دی بارگاہ دے وچ بیٹھا، محبوب نے فرمایا کہ میں تھانوں حضرت عیسیٰ علیہ السلام دا فرمان سناواں. عرض کیتی یا رسول اللہ مہربانی فرماؤ. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ مینوں رب نے حکم کیتا، اے بھی رب دا نبی ہے، رب دا کے حکم آیا کہ اے میرا محبوب انہاں بندیاں دے کول بیٹھا کر جڑیاں دے کول باون نال تینوں میری یاد آوے. انہاں بندیاں کول بیٹھا کر جڑیاں دی گفتگو دے نال تیرے دل دے وچ میرا ذکر جاری تھی بنے، اور انہاں بندیاں دے نال بیٹھا کر جڑیاں دی صورت ویکھ کے تیرا خیال دنیا اللہ ہٹ بنے تے رب اللہ شروع تھی بنے. سبحان اللہ. اس ترجمہ بلے شاہ صاحب نے کیا کیتا؟ فرمیندے کہ کر کتن ول دھیان کڑے، کر کتن ول دھیان کڑے، نت متی دیا وللی نو اس کو جی کملی جھلی نو جدو پیسی وقت گلی نو تد ہائے ہائے کر سی جان کڑے. وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ ایک اوکھا ویلا آوے گا. وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ دا فائدہ کیا ہے؟ بولے شاہد کہ ایک اوکھا ویلا آوے گا، سب ساتھ سے بھج جاوے گا، کر مدد پار لنگھاوے گا. او بلے دا سلطان کڑے. اگر وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ تک پہنچ گئے ہوں تو کر مدد پار لنگھاوے گا. او بلے دا سلطان کڑے. ارے تو پہنچتا صحیح، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ اس سنگ وچ رلتا صحیح.